الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا مشير له ولا مثل له ولا مثال له ولا مثيل له ولا معين له ولا وزير له ولا وزير له ولا ضد له ولا ند له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وأطيبنا وأطهرنا وأنفسنا وأولانا ومأوانا وملجانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم قال النبي صلى الله عليه وسلم إن رحمتي سبقت عن غضبي قال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال عليه الصلاة والسلام
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سارا سال رہوں بدکار تو بندیا توڑے اج دلدار منا لے کھڑی رحمت وچ ہے ذات الہی رکھ روزے بھل بخشا لے سارا سال رہوں بدکار تو بندیا تونے اج دلدار منا لے کھڑی رحمت وچ ہے ذات الہی رکھ روزے بھل بخشا لے تے بدبختی والے کاغذ چاکے اتے رحم دی قلم پھرا لے ساری بدبختی رب ٹال دے سی خاکی ہون تاں سر سجدے وچ. معزز محترم مکرم سامعین دوستو بزرگو نوجوان ساتھیو محترمہ مکرمہ باپردہ میری مائیں بہنیں اور بیٹیاں رمضان المبارک بڑی تیزی دے نال گزر رہا ہے. پتہ ہی نہیں لگیا کہ پہلا عشرہ گزر گئے دوسرے عشرے دا بھی ایک حصہ گزر گئے. زندگی نے وفا کی تھی آئندہ آون والا سال قسمت اور مقدر والینوں اے مہینہ نصیب ہو سے ورنہ گزشتہ رمضان المبارک دے اندر بڑے بڑے لوگ دوست و احباب خیش و اقربا ساڑے درمیان موجود ہن لیکن اے رمضان دی اندر ساڑے درمیان او موجود کوئی نہیں. دربار الہی دی اندر دعا اے ہے جو بقیہ ایام رمضان المبارک دے ہن اللہ رب العزت میں کو اور تو آکو انہا جہاڑیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے. اے رمضان جس ویلے رب دی دربارے ونجے میرے توارے تو راضی ہو کے ونجے ناراض ہو کے نہ ونجے. تو دوستو اللہ رب العزت نے سونے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت کو
بڑی بڑی نعمتاں نال نوازیا ہے۔ اللہ رب العزت نے سونے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت کو بخشن واسطے انہاں دے گناہاں نو معاف کرن واسطے بہانے بھی بہت سارے بڑا چھوڑے ہیں۔ جماعت ہی ہوئی ہے، سرہ کی سمجھ دے یا اردو میں بات کروں؟ سمجھ آ رہی ہے؟ اردو میں کروں؟ پٹھان موضوع، چلو میں کچھ بات اردو میں کروں گا آپ کے لیے، لیکن تھوڑی توجہ چاہوں گا۔ میں دو گلنا کیتی ہیں۔ پہلی گل، اللہ رب العزت نے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی امت نو بڑی بڑی نعمتاں نال نوازے۔ میں دوسری گل یہ کیتی ہے کہ اللہ رب العزت نے سونے محبوب دی امت کو معاف کرن واسطے، انہاں دے گناہاں نو بخشن واسطے اللہ نے بہانے بھی بڑے بڑا چھوڑے ہیں۔ نعمتاں اللہ نے اس امت نو اتنیاں عطا کیتیاں ہیں، اتنیاں عطا کیتیاں ہیں کہ اگر اے انسان اللہ دی عطا کیتی دیتی ہوئی نعمتاں نو گننا تے شمار کرنا شروع کر چھوڑے، ڈاوارا لے ہو کاغذ مکوے سن، سیاہی یعنی اے پانی جتنا سیاہی بڑھ ونجے ختم ہوئے سے لکھن والے مکوے سن، لیکن رب دی دیتی ہوئی نعمتاں نو انسان گنتے شمار نہیں کر سکتا۔ ایک گل جڑی با کیتی ہے، اے میری یا کسے میرے استاد یا میرے جماعت دے مولوی دی نہیں، اللہ دا قرآن خود بول پائے۔ فرمایا ان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ او دنیا والو، میری نعمتاں اتنیاں ہیں، اگر انسان اللہ دی دیتے ہوئے نعمتاں نو گننا تے شمار کرنا شروع کر دے وے، لا تحصوها۔ اتنیاں نعمتاں ایک کنو لا کے، او میرا بانا میرا بندہ، اللہ دیاں نعمتیں کو گننا تے شمار کرنا شروع کر دے وے۔ قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا۔ اے جڑا
دریا ہے اے جڑے سمندر تے پانی او دنیا والو سیاہی بڑھ ونجن قلم کٹیج کٹیج کے قلم بڑھ ونجن دنیا لکھن لگ ونجے لکھ دے لکھ دے لکھ دے لکھ دے اے دنیا تا مقوے سے لیکن اللہ دی نعمتوں کو گنتے ول شمار کر سکتا کوئی نہیں ہے مادہ اطراف دی اندر او اللہ دا بندہ اتنیا نعمتہ ہیں اگر انسان غور چا کرے دیکھے جا تی اللہ دا قرآن دے اللہ دی جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون اے میرے بندے الذي جعل لكم الارض فراشا میں اللہ نے توانے واسطے زمین نو بچھونا بڑھایا ہے والسماء بنا آسمان کو چھت بڑھایا ہے وانزل من السماء ماء میں اللہ نے آسمان کنو پانی دا انتظام جو کیتا ہے جتھا تیری ڈگی کم نہیں کرے جتھا تیرا ترپائن تے موٹرہ کم نہ کرے میں اللہ نے آسمان تو تیرے واسطے پانی دا انتظام کر کے فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا میں اللہ نے تیرے واسطے رزق تے روزی دا انتظام ایو جا آلہ کیتا ہے ایو جا آلہ کیتا ہے تے میں جس ویلے غور کیتا ہے میرے بھائیو جتھا پوٹر تے دگی تے جتے ترپائن دا پانی لگے او چیزاں جڑا موجود تے مل جن اللہ جا نعمتاں انہاں دی اتنی قیمت کوئی نہیں جتھو اللہ نے بارش دے پانی دا انتظام کیتا ہے انہاں نعمتیاں دیا قیمتاں بھی اللہ نے ودا چھوڑیا ہے فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا اے اللہ دے طرفو تیرے واسطے رزق تے پھل تے میرے دا انتظام ہو گیا ہے او میرا بانا تے میرا بندہ انہیں دے دا ونج نظر مرے دا ونج نظر مرے دا ونج خدا دی قسمیں ایک ایک چیز تے کو نظر آونیے تا اللہ دی نعمت ہو سی اور کوئی نہیں اے تا اطراف دی اندر ہو گیا لیکن اپنے وجود تے جسم دی اندر ویکھتے جھانک چاوے اللہ دا بندہ اللہ نے اکھ دیتی تا اللہ دی نعمت ہے اللہ نے ہاتھ دیتا تا اللہ دی اللہ نے کن دیتا تا اللہ دی اللہ نے پیر دیتا تا اللہ دی ایک ایک جوڑتے ایک ایک عضو جو اللہ تیرا بڑھایا ہے خدا دی قسمیں ایک ایک چیز اللہ دی نعمت ہے میں آدھاؤں دا اکھی جائی نعمتاں نبی نے تو پوچھ کن جائی نعمت ڈورے تو پوچھ زبان جائی نعمت گونگے تو پوچھ ہاتھ جائی نعمت لولے تو پوچھ پیر جائی نعمت لنگڑے تو پوچھ کہ سارا تیرا جسم جتنا بے وہ میرا بانا میرا بندہ والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين اے میرا بندہ انجیر دی قسم زیتون دی قسم طور سینا دی قسم امن والے شہر دی قسم
تے میں کو اللہ ہون دی قسم لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اے میرا بانا میرا بندہ میں کو اللہ ہون دی قسم پوری کائنات دی اندر میں اللہ نے جتنیاں بھی مخلوقاں بڑھایا نے نورین نارین جگلین گوہین بوہین عرشین فرشین اتنیاں مخلوقاں لیکن سارے مخلوقیں وچوں سونا بڑھائے تا انسان میں اللہ تے کو بڑھایا ہے۔ آئیے توجہ میں کریں، میں شروع کی تھی اپنی گفتگو اللہ دیا نعمتاں انسان خصوصاً حضور دی امت دیوتے اتنے ہیں کہ اگر انسان گننا شروع کر دے وے تو اللہ دی نعمتاں کو انسان شمار تے گینا نہیں سکتا۔ دوجی گل میں کیتی ہے کہ اللہ نے اے امت کو معاف کرن واسطے امت دے گناہاں نو بخشن واسطے اللہ نے بہانے بھی اتنے بڑھائیں کہ کیڑا ویلا کیڑا ٹائم ہے میرا بانا میرا بندہ میری دربار دی اندر آوے روٹھے رب کو چا مناوے اکھاں وچوں اتھرو چا بہاوے اے دا زمین تے اکھوں آنسو تے اتھرو دا قطرہ نہ آوے میں اللہ اتے رحمتہ جبار جاں پہلے وسا چھوڑا ہوا نعمتہ بھی بہت ساریاں گناہاں نو معاف کرن واسطے بہانے بھی بہت سارے آئیے سمیر تے گل جا سمجھاواں جس ویلے میں رمضان المبارک نو ڈٹھائے اے اللہ دی نعمتہ وچوں ایک نعمت بھی ہے تے امت نو معاف کرن واسطے بہانہ بھی ہے۔ رمضان والا مہینہ اللہ دی نعمتاں وچوں نعمت بھی ہے تے امت دے گناہاں نو معاف کرن واسطے اللہ دے طرفوں ایک بہانہ بھی ہے۔ ایویں تے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے نہ فرمایا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جس بندے نے رمضان دا روزہ رکھیا ایمان دی حالت دیچ اور نیت ہے کہ اللہ تو راضی ہو من ساما جئی بندے نے رمضان دا روزہ رکھیا ایمانا شرط ہے کہ دل والے کوٹھے دے اندر ایمان والی دولت ہوئے معلوم ہویا عمل تاں بڑھ دائے کیوں دے دل دی اندر ایمان ہووے اگر دل دی اندر ایمان نہیں جتنا بندہ عمل کرے عمل نہیں ہودا۔ اللہ دے قرآن دا بھی ایو اعلان ہے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ او لوگو ایمان والے ہو یا ایوہ الذین آمنو اللہ دا قرآن بھی اعلان ایو پہ کرے نائے کہ ایمان والے ہو تو آنے ہوتے روزے فرد کر دیتے گئے جنہیں پہلے امتا دے روزے فرد حل میرے نبی دا فرمان بھی ہو من سام رمضان ایمانا قرآن بھی بولے کہ ایمان ہوئے میرے محمد دی زبان بھی بولے کہ ایمان ہوئے قرآن دا اعلان بھی ایمان ہوئے میرے نبی دا فرمان بھی ایمان ہوئے اللہ دا قرآن بھی آدھے دل دی اندر ایمان موجود ہوئے تے ول روزہ بڑھنا ہے میرے نبی دا فرمان بھی ہو کہ ایمان ہوئے تے اللہ راضی ہوئے تے ول تو روزہ رکھ سے روزہ بڑھنا ہے۔ اگر ایمان موجود نہیں بندہ جتنا روزے رکھے جتنا بندہ نمازہ پڑھے جتنا بندہ
عمل کرے رب دی دربار دی اندر عمل قبول کوئی نہیں ہوتا اللہ دا قرآن دے اگر او بندہ ایمان تو بغیر کلمے تو بغیر یاد رکھا ہے ایمان دا تعلق عقیدہ توحید دے نال ہے ایمان دا مطلب ہے کہ دل دی اندر توحید ہوئے دل دی اندر اللہ دی وحدانیت دا اقرار ہوئے شرک والی بیماری نہ ہوئے اگر مشرک بندہ شرک کرن والا روزے رکھے نمازہ پڑھے حاجے کو ستو پلاوے جو مرضی کرے اللہ دا قرآن دے حبطت اعمالہم فلا نقیم لہم یوم القیامت وزنا اساں دا عمل تولنا کوئی نہیں عمل کو دیکھنا کوئی نہیں بلکہ اللہ دا قرآن لیے اجعلتم سقایت الحاج و امارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر و اقام الصلاة و آت الزکاة ولم یخش الا اللہ اے مارکا دن اسا حاجے کو ستو پلیں دے آزے اسا اے کچھ کریں دے فرمایا جو مرضی کرو جنہ بندے نے ایمان کو قبول کیتا ایمان انہ دے دل دی اندر موجود ہے تو آنے عمل تے انہ دے عمل آپت دی اندر مقابلہ کوئی نہیں عمل تا بڑھسی کہ دل دی اندر ایمان ہوئے ورنہ ابو لہب بھی تے ابو جہل بھی حج بھی کرے دے ان طواف بھی کرے دے ان سارا عمل کرے دے ان لیکن دل دی اندر عقیدہ جو کوئی نہیں توحید جو کوئی نہیں ایمان جو کوئی نہیں تے دوجے پاسے میرے نبی دا صحابی ہے جائندہ نا بلال ہے رنگ کالا ہے آئے ہائے قد چھوٹا ہے رنگ کالا ہے وکدہ دکاندہ اللہ اللہ غلامی دی زندگی دی اندر چلدہ زمین تے قدمے دی آڑ جنت دے آلہ مقام میرا محبوب کنہ نال سن کی اس لیے شاعرہ دے دنیا والوں ویدے نہیں وے خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ موڑ لے دونوں عالم میں اس کا گزارا نہیں ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال او نوجوانوں آپا کو کیا قدر ہے ایمان تے اعمال دی خدا دی قسمیں ایمان دی قدر اور اعمال دی قدر پوچھنی تا محمد دے صحابہ تو پوچھو میں گلہ دا ہونا ہمیں کلمہ میرا ماں کی گود میں قدر نہیں ہے ہمیں عمل ملے گھر میں قدر نہیں ہے ایمان کی قدر پوچھنی ہے تو سہیب سے پوچھو سمیہ سے پوچھو میری ماں بہن بیٹی آئی ہوئی ہے خدا کی لیے میری ماں سمیہ کو پڑھو ام عمارہ کو پڑھو زنیرہ کو پڑھو اما فاطمہ کی سیرت کا مطالعہ کرو خدا کی قسم ایمان تازہ ہو جاتا ہے ظالم آدے سمیہ محمد دا دامن چھوڑ دے نہیں تو میں تے کو اے کرنے ہونا ہے فلا کرنے ہونا ہے اما سمیہ دیئے او ظالم جو مرضی کرنا کر لے کلمہ محمد دا نہیں چھوڑ سکتی ایمان کا سودا نہیں کر سکتی آخر کار اونٹ منگوائے گئے رسیاں منگوائی گئی پاؤں کے اندر باندھ دیے گئے مخالف سمجھ پہ اونٹوں کو دوڑا دیا گیا اس لیے شاعر بول پڑا اور کہنے لگا مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے ستم ہنس کے جو سہ جائے وہی کامل مسلمان ہے سمیہ ہو گئی ٹکڑے
سمیہ ہو گئی ٹکڑے کلیجہ دیکھ حمزہ کا، زنیرہ کی گئی آنکھیں کہاں یہ دینی آساں ہے، مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے، ستم ہنس کے جو سہ جائے وہی کامل مسلمان ہے۔ زنیرہ دی اکھیاں شہید ہو گیا، اماں سمیہ ٹکڑے ہو گئی، او دنیا والوں عمارہ زخمی ہو گئی ہے، لیکن ایمان اتنا مضبوط ہے، ایمان اتنا اچھا ہے کہ اللہ دا قرآن بھی انہاں دے ایمان دیا گواہیاں دے وڑ لگے دے آکھے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ پکی گلے جنہوں نے کہا رب ہمارا اللہ ہے، پھر اسی بات پہ مضبوط ہو گئے۔ آئیے بلال کو دیکھے، یہی بات کرنے لگا تھا، ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال، ظالمو تمہارا یہ غلط ہے خیال، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں، خوب نام محمد ہے اے دوستو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، جو نبی کی محبت سے منہ موڑ لے دونوں عالم میں اس کا گزارا نہیں۔ اس لیے ایمان بڑی عظیم دولت ہے، ایمان ہے تے اگلے عمل پہ بڑھ دینے، اگر ایمان کوئی نہیں ابو جہل حج ودا کرے دے، بڑے بڑے لوگ حاجے کو ستو ودے پلے دے، لیکن ایمان جو کوئی نہیں آج بھی جہنم دی اندر پہ جل دے۔ تے اے لوگ جنہ دے دل دی اندر ایمان ہے، پیسہ تے جائیداد تے جاہو جلال کوئی نہیں، لیکن اللہ نے ایڈا مقام دیتے، چل دے زمین تے قدمے دیا ہر جنت دے وچ میرا محبوب سن کے امدہ ہے۔ اس لیے من ساما رمضان، او بندہ جو رمضان دے روزے رکھے، ایمان دی حالت دے اندر و احتسابا تے نیت طلب ثواب دی اللہ تو راضی ہو بنجے، نتیجہ غفر لہو ما تقدم من ذنبہ، اللہ اپنی رحمت دے نال پچھلے سارے گناہاں نو معاف کر چھوڑے نا۔ اللہ پہلی دیوار 29 شعبان یا 30 شعبان مغرب دی طرف ایمان والے بندے مومن آدمی اتے چھتا دی اتے کھلو کے انہیں دے کھڑن رمضان دا چاند تے اے بھی آقا چادر دیکھنا میرے نبی دی سنت ہے۔ آپ اور کھڑ گئی ہوئے دے اتے جیو نیوز جمعی آکسیوں میں کرنا نا، حضور نے فرمایا سومو لرؤیتہ وافطروا لرؤیتہ، چاند دیکھ کے روزہ رکھا کرو، چاند دیکھ کے افطار کیا کرو، یعنی عید دا چاندر بھی ویکھو تے رمضان دا چاندر بھی، یہ چاندر دیکھ رہا میرے نبی دی، سارے بولو ہاں، واہ جی واہ۔ رمضان المبارک دا چاندر ایمان والا بندہ مومن مومنہ عورت پیوے دیئے، میرے وال لکھا ہے چاندر نظر آیا، حکم جاری ہویا، اعلان ہویا، یا باغی الخیر اقبل،
یا باغی الشر اکثر، او نیکی کی طلب کرنے والا آگے قدم بڑھا قدم بڑھا، آج ہم نے تیری نیکی کے نر کو بڑھا دیا۔ یا باغی الشر اکثر، او برائی کرنے والا اب تو رک جا، اب تو رک جا، اب برائی نہ کرنا۔ بڑیاں شراباں پیتیاں، بڑے زنا کیتے، بڑی اللہ دیا نافرمانیاں کیتیاں، ہن رمضان آ گیا ہی، اللہ دی نافرمانیاں چھوڑ دے، ہن رب دی فرما برداری دی اندر آ جا۔ یا باغی الخیر اقبل، او نیکی دی طلب کرنے والا آگے قدم بڑھا، آگے قدم بڑھا، آج ہم نے تیری نیکی کے نل کو بڑھا دیا ہے۔ کیا مانا؟ پہلے نفل پڑھدا ہوئے، نفل دا ثواب نفل دی اندر ملدا ہوئی، ہن نفل پڑھ سی اللہ فرضاں دے برابر ثواب دے سی۔ پہلے ایک فرض پڑھدا ہوئے 27 یا 70 دے برابر، اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان دا ایک عمل کرنا اللہ 700 دے برابر ثواب دینا ہے۔ کتنا؟ کتنا؟ ایک قرآن دا لفظ پڑھی آئی آکی الف لام میم، 2100 نیکیاں مل گیا نے۔ کتنیاں؟ ای نہیں فرمایا الف لام میم ایک حرف، الف جدا لام جدا میم جدا، رمضان دی اندر پڑھی آئی ایک لفظ دے بدلے 700، ایک روپیہ خرچ کی تی 700، ایک کھجور خرچ کی تی 700۔ میں حدیث سناوا ایمان تادہ ہو ونی، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رمضان المبارک دی اندر عمرہ کرے، طواف کرے، صفا مروہ کرے، سعی کرے، عمرے والا عمل کرے، انہیں سمجھے جنہیں او میرے امتی نے میں محمد دے نال حج کیتا ہوں۔ یا باغی الخیر اقبل، پنے کی دی طلب کرن والا اگیتے قدم بڑھا قدم بڑھا قدم بڑھا، اسا تیری نیکی دے نرک نو بدھا دیتا ہے۔ یا باغی الشر اکثر، برائی کرنے والا اب رک جا اب رک جا، اب برائی نہ کرنا۔ پھر آواز آنا شروع ہو جاتی ہے حل من مستغفر حل من مبتل حل من مسترزق، ہے کوئی معافیا منگن والا آوے رٹھے رب کو مناوے، گناہی دیا گھڑیاں چاہی بدائے، تیرے آون دی دیرے او میرا پانا میرا بندہ میرے بخشن دی دیر کوئی نہیں ہے۔ حل من مستغفر، ہے کوئی معافیا مانگنے والا، حل من مبتل، ہے کوئی مصیبت کی اندر پھنسا ہوا، حل من مسترزق، ہے کوئی روزی کی اندر پھنسا ہوا، حل من مبتل، ہے کوئی کسی حساب کتاب میں پڑا ہوا، جیسا کیسا آجا میری دربار کی اندر، او میرا پانا میرا بندہ، مگڑا تیرا کم جھولیاں بھر دیونا محمد خدا دا، مگڑا تیرا کم معاف کر دیونا میرا کم، میں انہیں معاف کرے نا اللہ کیوے کرے نا ہے۔ رب دا قرآن میرے سامنے آواز آن لگی ہے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ کل میرا پیغمبر زبان تیری ہوئے، قرآن میرا ہوئے، اعلان کرن والا کائنات دا سردار مٹھا محمد تو ہوئے۔ میں تے گل کرن چاہنا، یہ آواز تھوڑی کم کرو۔
اللہ دے قرآن دے الفاظ تے غور کرا ہے ایمان تازہ ہو سے آواز آئیے یا عبادی ایدہ معنی تے ترجمہ ہے میرے بندے کون آدھا پیا کس نے کہا اللہ نے کہا میرے بندے اب غور کرنا ایک نکتہ آپ کے سامنے رکھنے لگاؤں پھر حیران ہوں گے کہ اللہ کتنا رحیم اور کریم ہے اور میری وہی باتیں جو میں نے شروع کی اللہ کی نعمتیں امت محمدیہ کو اتنی ملی ہیں کہ انسان گننا شروع کرے رب کی نعمتیں ختم پھر میں نے دوسرا جملہ تقریر کا دوسرا رخ اور دوسرا حصہ کہ اللہ نے امت محمدیہ کو معاف کرنے کے لیے بہانے بھی بڑے بنائے ہیں اب اسی بات پہ غور کرنا اللہ نہ کرے کوئی بیٹا یا بیٹی اپنے ماں باپ دا نافرمان ہووے میری دعائے اللہ سب دے بچیاں نو فرما بردار بڑھاوے سارے دے بچی اللہ نیک بڑھاوے زور نہ رکھو سب کے بچوں کو اللہ فرما بردار بنائے اللہ نہ کرے اگر کوئی بچہ نافرمان ہو گیا کوئی بال نافرمان تھی گیا جدوں پانی سر تو تار ہویا والد رخ کردہ عدالت جوان کے وکیل کھڑا کرے نائے تے نال لکھ دائے آک نامہ لکھوا کے اخبار دی اندر سرخی تے پیس دیوا کے اخبار نو محفوظ کر کے اپنی سیف تے صندوق دی اندر رکھ دائے کل اگر میرا بگڑیا ہویا بیٹا اگر کوئی گڑبڑ کر کے آیا کوئی بندے میرے واللائے میں اخبار لے کے آؤنی اور دکھاؤنی اے دیکھو میں تا 1 سال ہو گیا اپنے پتر نو آگ کر دیتا ہے 6 مہینے ہو گئے میرا بیٹے دنال تعلق کی بھی کوئی نہیں توجہ میرے وال جس ویلے بندے آؤں دینے آدن تیرے بیٹے دے کرتود ایک کیتا چوری کیتی فلاں فلاں تے باپ اندر ویندائے اخبار لے آؤں دائے اور نہ لوگانوں وکھیندائے دیکھو اتنے مہینے یا سال ہو گئے میرا تے میرے بیٹے نال بولو میں روکی کر چھوڑیا ہے نا کہانی ہے ایک گلہ ہے نا بولے دے رہے بولو تو میں اگلی گل کرا میں پہلے دعا منگی اللہ ہر دے بچیاں نو فرما بردار بڑھا ہر دے بچیاں نو اللہ نیک بڑھاوے اللہ نہ کرے اگر جدو پانی سر تو تار ہوئے تے باپ انج کر دائے اور میرے وال دیکھنا تو میں گل کرا دیکھیو قربان اللہ تیری رحمت تو قربان اللہ تیری مہربانی تے کرم نوازی تو ساری زندگی گناہ دی اندر ساری زندگی رب دی نافرمانی دی اندر ساری زندگی گناہوں کی دلدل میں پھنسا ہوا جب میرے رب کی دربار میں آتا ہے باپ تا دے میرا بیٹا کوئی نہیں لیکن اللہ دا قرآن پہ دے یا عبادی جیسا کیسا ہے پھر بھی تو میرا بندہ بابا دے میرا پتر بولو ماں دیے میرا پتر اللہ دے وجہ جا کے جائی پھر بھی تو میرا بندہ یا عبادی میرے بندے میرے بندے میرے بندے الذین اسرفوا علی انفسہم جنہوں نے اپنے جانوں پہ ظلم کیا ہے ساری زندگی ادھر ادھر گزاری ہے رب کی نافرمانی میں گزاری ہے لا تقنطوا من رحمت اللہ اے میرا بانا میرا بندہ میری رحمت کو نا امید نہیں ہوڑا تیرے آمن دی دیرے میرے بخشن دی دیر کوئی نہیں تیرے رومن دی دیرے میرے رہاون دی دیر کوئی نہیں تیرے منگڑ دی دیرے میرے دیون دی دیر کوئی نہیں
तकनतू मिन रहमतिल्लाह, मेरी रहमत तो ना उम्मीद ना होवे, मेरी रहमत दा किनारा कोई नहीं, मेरी रहमत दा इतनी वसी है, इतनी वसी है। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है, अल्लाह रब्बुल इज्जत फरमे दिल मेरा महबूब दसा अपनी उम्मत नो, इन्ना रहमती सबकत अल गज़बी, जिस वेले मेरी रहमत ते गज़ब इवें दौड़ लावे ते मेरी रहमत मेरे गज़ब तो अगीते निकलवे दी है, मेरी रहमत मेरे गज़ब तो ज्यादा वसी है। ए मेरा बाना मेरा बंदा बाद आ फारसी आदे बाद आ हर आँच हस्ती बाद आ, घर चे काफिरो गबरो बुत परस्ती बाद आ, इधर गहे मादर गहे ना उम्मीदी नीस्त, सद बार अगर तो बाशकस्ती बाद आ, मोड़ा मोड़ा तुम्हारी बोलिए चा बाद आ दमाना मोड़ा मोड़ा हर आँच हस्ती बादा, जैसा कैसा है फिर भी मोड़ा। अल्लाह घर चे काफिरो गबरो, तू काफिरे बुत्ता दा पुजारी है, अग दा पुजारी है, ते अज तेरे दिल दी अंदर तौहीद दी किरण आ गई है, अज तेरे दिल दी अंदर अल्लाह दी तौहीद दी रोशनी आ गई है, ते रब दी सुजान हो गई है। मैं ता दर दर ते धक्के वदा खांदा, दर दर दा पुजारियां आइए सारे दरवाजे नू छोड़ के इक्के दरवाजे दा पुजारी बढ़ जाई। मैं कदी उधर ते कदी उधर, कदी पीरा वाल कदी मज़ारा वाल, कदी इस वाले कदी उस वाले, अज बैठे बैठे दिल दी अंदर ख्याल आया मैं ता गलत वदावा, दरवाजा ता इक्को है तेरे तरफो ऐलान इदा साला का इबादी अन्नी फइन्नी करीब उजीब दावत दाए इदा दान फलयस्तजीबूली फलयुमिनु बिही लअल्लहुम यरशुदून। मैं इधर उधर वदा जिंदगी वदा गुजरेंदा रह गया, मेरा रब तो मेरी शहरत तो भी ज्यादा नेड़े, मेरा अल्लाह ते मेरी शहरत तो ज्यादा करीब है, उदी तरफो ईराने उजीबो दावत दाए इरादाने। ओ मेरा बाना मेरा बंदा तेरे सदन दी देर है, मेरे जवाब देवन दी देर कोई नहीं है। हजरत ज़न्नून मिस्री एक बहुत बड़े बुजुर्ग गुजरे, आप अपनी किताब में लिखते हैं कि सुबह की नमाज के बाद मैं नमाज अदा करके कुरान की तिलावत करके दरिया के किनारे पे सैर करने के लिए निकल जाता था। आज मैं सुबह की नमाज पढ़ के तिलावत करके दरिया के किनारे पे सैर के लिए निकला, मैं देखता हूं एक बिच्छू दरिया की तरफ दौड़ लगाई जा रहा है। क्या बिच्छू पानी ज्वाइन सियाने बैठे बिच्छू पानी जवनिया था मारो। उन्होंने कहा मैं हैरान हुआ कि बिच्छू पानी की तरफ क्या करने जा रहा है। जो ही मैंने आगे देखा एक कछुआ वहां खड़ा था, बिच्छू उस कछुए पे बैठ गया और कछुए ने दौड़ लगाई, कछुए ने दौड़ लगाई, कछुआ दौड़ता हुआ जा रहा है। हजरत लिखती है मैं हैरान हुआ कि ये मामला माजरा क्या है। मैं भी तैराकी जानता था, मैंने जंप लगाया, मैं भी ने दौड़ना शुरू किया। अगे अगे कछुआ के पीछे पीछे मैं गौर कराए। जिस वेले परला दरिया दा किनारा आया है, कछुए ने बिच्छू को छोड़ा, बिच्छू ने दौड़ लगाई,
ایک درخت کے نیچے ایک بندہ سویا ہوا ہے، بچھو اس بندے کی طرف جانے لگا، میں نے نیچے ہو کے پتھر اٹھایا کہ میں بچھو کو ماروں، یہ اسے ڈسنے کے لیے، اسے ڈنگ مارنے کے لیے جا رہا ہے۔ جو ہی میں نے سر نیچے کیا، کیا دیکھتا ہوں پرلی طرف سے ایک کوپرا سانپ آ رہا ہے، وہ بھی اس بندے کی طرف، بچھو بھی بندے کی طرف۔ میں حیران و پریشان، پہلے ایک اب دو، یک نشد۔ یہ کیا معاملہ ہے؟ حضرت لکھتے ہیں پھر جب میں نے دوسری نظروں میں دیکھا بچھو اور سانپ کی آپس میں لڑائی ہو گئی، بچھو اتنا زہریلا تھا، اس نے سانپ کو ڈسا، سانپ وہیں مر گیا۔ بچھو بندے کی طرف جانے کے بجائے واپس موڑا، بچھو اس بندے کے پاس ویندا، بولو اگلی جڑی گل ہے نا اودے اوتے تسی سبحان اللہ آکھنی ہے، حیران ہوئے سو اللہ کتنا رحیم ہے، پھر بول سو اللہ کتنا کریم ہے، اللہ تو کتنا مہربان ہے۔ اللہ کہنے لگتے، لکھنے لگتے، جب یہ بچھو پچھلی طرف آیا میں نے اسی بندے کو چھوڑ دیا، واپس آیا، کیا دیکھتا ہوں جو سواری لے کے آئی تھی انتظار میں کھڑی ہے، تو کچھوا انتظار دے اندر۔ میں حیران ہو گیا، بچھو سی کچھوے پہ بیٹھنے لگا، کچھوا پھر تیرنے لگا۔ میرے دل میں خیال آیا یہ جو درخت کے نیچے بندہ سویا ہوا ہے کوئی نیک ہے، کوئی اللہ والا ہے، جس سے رب سے بڑے تعلق ہے، جو ساری زندگی رب کی فرما برداریوں میں گزارتا ہے۔ توجہ میری طرف، دل ہی دل میں خیال کرنے لگا، دیکھنے لگا، اللہ اللہ کہتی ہے جو ہی میں واپس آیا، کیا دیکھتا ہوں عجیب عجیب سمیل، عجیب عجیب خوشبو، بدبو۔ میں حیران ہو گیا یہ بدبو کہاں سے؟ پھر قریب آیا، جو ہی اس بندے کے قریب آیا، چادر میں نے اس کے چہرے سے ہٹائی، شراب کے نشے میں لت پت پڑا تھا، بندہ شراب کے نشے میں لت پت بھی آئی۔ ماں کیا اللہ دے بندے، تو رب دیا نافرمانیاں کر کے مٹھیاں نیندہ سو رہے آئے، تیرا رب اتے بہ کے تیری رکھوالیاں کر رہے آئے، تو اتھے پہ آیا ہے، تیرا رب اتھے بہ کے تیری رکھوالیاں کر رہا ہے۔ کہنے لگتے ہیں میں نے اسے بتایا یہ جو بچھو مرا پڑا ہے، یہ جو سانپ پڑا پڑا ہے، اسے میں نے نہیں مارا، تیرے لیے اللہ نے پرلے کنارے سے انتظام کیا ہے۔ کتنا رحیم ہے، کتنا کریم ہے۔ اس لیے تو قرآن مقدس کی آیت ہے الحمدللہ رب العالمین، ساری تعریفاں او اللہ دے نام دیاں جڑا عالمین دا رب الرحمن الرحیم۔ الرحمن بے حد مہربان، او دی رحمت، او دی مہربانی اپنیاں دی اتے بھی، او دی مہربانیاں پراہیاں دی اتے بھی، او دی مہربانیاں منن والیاں دی اتے بھی، او دی مہربانیاں نہ منن والیاں دی اتے بھی۔ اتنا مہربان، اتنا مہربان، اتنا مہربان، اتنا رحمان، اتنا رحمت کرن والا، اپنوں کو بھی کھلاتا ہے اور جو اس کو نہیں مانتے انہیں بھی کھلاتا۔ اتنا مہربان، جو اسے مانے اسے بھی کھلاتا ہے، جو اسے نہ مانے اسے بھی کھلاتا ہے، بلکہ اپنوں کو دال ساگ پہ راضی کرتا ہے، جو اسے نہیں مانتے اسے مرغن اور کوٹھیوں سے نوازتا ہے۔ الرحمن بے حد مہربان ہے، کبھی اس نے اپنے بندے کے رزق کو بند نہیں کیا۔ آئیے خلیل پیغمبر ہیں، کھانا کھانے لگے ہیں، اللہ اللہ دل میں
کبھی بھی کھانا بغیر مہمان کے. میں آدھا مہمان نوازی انبیاء دی بولو تے مہمان نوازی صحابہ دی تے مہمان نوازی اہل بیت دی بھی. اہل بیت کو منہ دیو نا ہاں جوڑے منہ دیو ہاتھ تے کرو جا. ماشاءاللہ گل بھی جو گل آ گئی ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمین دن دنیا دے اندر میں کچھ ترے چیزاں ڈاڑھیاں چنگیاں لگ دیں. کنیاں یارہ نو سناونی ہے تے غور کرانی ہے. اپنے آدھے نا جی کوئی آدھے نبی کو نہیں مندے, کوئی آدھے علی نو نہیں مندے, کوئی آدھے حسن و حسین نو نہیں مندے. خدا دی قسمیں نہ میں نبی نو بھی مندہ, سوہنے علی نو بھی مندہ, حسن و حسین. لیکن مندے ہوئے ہاں جویں رب دا قرآن آکھے مٹھے مدنی محمد دی مٹھڑی زبان آکھے. لیکن کردار تے غور کر, کردار انہاں دا کیڑا حال ہے بولو تو صحیح. میں آؤں دا اس گل دے ہوتے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں تین چیزیں مجھے اچھی لگتی ہیں. حبب الی من الدنیا ثلاث. کتنی تین. کیڑیاں کیڑیاں؟ الخدمت الضعیف والضرب بالسیف والصوم بالسیف. الخدمت الضعیف میری دل دی تمنا ہے, میری دل چاہنی ہے گھر علی دا ہووے, مہمان نواز علی ہووے تے میزبان علی ہووے تے مہمان دا لینا لگوے. مہمان نوازی میری بڑی دل دی تمنا ہے. دل لگے آپ کھاواں یا نہ کھاواں, لیکن مہمان آوے تے مہمان کدی بکھا نہ ونجو نو رجا تے کھوا چھوڑا. دوسری میری تمنا والضرب بالسیف, ہتھچ تلوار ہوئے, میدان کارزار ہوئے, علی لڑدے لڑدے شہید ہو ونجے. تیسری تمنا والصوم بالسیف, ہاڑ دا مہینہ ہوئے, جون دی گرمی ہوئے, علی نو روزہ ہوئے. والضرب بالسیف والصوم بالسیف, ہاڑ دا مہینہ ہوئے, گرمی دا موسم ہوئے, جون دی گرمی ہوئے تے علی نو بولو تے جس ویلے میں پڑھی آئے علی دی روزہ دار میں ڈٹھائے, علی دی اولاد بھی روزے دار. میرے بال دیکھ رہا ہے علی دی اولاد بھی. حالات بڑھ گئے, کربلا دا میدان ہے, چاروں طرف نیزے, چاروں طرف تلواراں, چاروں طرف گھراؤ, چاروں طرف دشمن, لیکن علی دا سبحان اللہ. چلو اے چا سناواں تواڈے دل وچ گل تھڈ پے ونجے. کیڑی؟ انہاں ترے یا ڈا جہاڑے وچ علی دی اولاد دا کردار کیا ہے؟ زبان تے رب دی تلاوت, قرآن دی تلاوت ہے, مصلی وچھا پہ تے عبادت ہے, زبان تے قرآن دی بولو, مصلی وچھا تے رب دی عبادت ہے. انہاں تہاڑے دے شاعرہ دے جاواں قربان حسنین دی شان تو, جاواں قربان حسنین دی شان تو, کربلا دے شہیدان دے سلطان تو, مصطفیٰ دا جگر وسدہ تیرا تلے, پڑھ دا قرآن دے 3 سپارے گئے. یا قرآن
तिलावत या रब दी इबादत जिस वेले जिंद निकलिए रूह परवाज होइए शहादत दा रुतबा मिलिए उस वेले भी हालत यही अली बाबा नबी नाना शराफत हो तो ऐसी हो चले खंजर करे सजदे इबादत हो तो ऐसी हो ना कुरान छोड़ा ना रोजा छोड़ा उम्मत नाना दी उम्मत नू पैगाम दिता है हालात जीवे बड़ वंजे ना कुरान छोड़ना है ना मेरे नाने दा फरमान छोड़ना है ना रब दी इबादत छोड़नी है ना कुरान दी तिलावत छोड़नी है ते अर्ज कीता मेहमान नवाजी अंबिया दी भी सुन्नत सहाबा दी भी सुन्नत अहले बैत दी भी सुन्नत अबू बकर दा तरीका जनाब उमर दा सुन्नत ते तरीका हजरत उस्मान दा तरीका मेहमान नवाजी पीर अली दा तरीका हजरत इब्राहिम अलैहिस्सलाम बैठन अगो दस्तरखाने रोटी लगी पई है आप उठ पैन देखें बंदा आमदा पे और कह दिया जी अके चल रोटी खाओ खाना खाइए आप गए उस बंदे को ले आए वो जो शुरू होने लगा आपने कहा पढ़ो बिस्मिल्लाह क्या पढ़ो उन्होंने केड़ी बिस्मिल्लाह जिस तरह आज हम पढ़ते हैं दोस्तों बिस्मिल्लाह पढ़ी मादराना कितनी मेरे महबूब ने सल्लल्लाहु एक एक गल उम्मत नू सिखा के गए कि बिस्मिल्लाह शुरू करके कम शुरू करो टुक्कर जिस वेले खा लवो तो फिर अल्हम्दुलिल्लाह करके बस कर दियो हाँ कि आखना बिस्मिल्लाह अल्लाह तेरे नाम तो शुरू पे करदा जिस वेले खाना खा गिदा वाला अल्हम्दुलिल्लाह अल्लाह तेरा शुक्र है अल्लाह तेरा बोलो अल्लाह तेरा शुक्र है मैं बिस्मिल्लाह का पहले भी एक वाक़या सुनाया याद है नहीं याद वक्त हो गया गल सुना लीए ए खुसूसन मेरी मां बहन बेटी नू बड़ा फायदा देगा ये वाक़या पाकिस्तान हिंदुस्तान अभी तक नहीं बना था मुसलमान का एक घर था घराना था हिंदू की एक बच्ची मुसलमान के घर आती जाती थी वहां घर ऐसा था उस घर का माहौल कि जो भी काम शुरू करते वो करते बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम आप भी पढ़ ले सारे सारे पढ़ो तो बिस्मिल्लाह बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ये बिस्मिल्लाह पढ़ने वाली आदत बच्ची को भी हो गई वो भी जब घर जाए आटा गूंदे रोटी पकाए हांडी बनाए जो भी करे क्या पढ़े बाप ने कहा तुमने ये क्या बिस्मिल्लाह बिस्मिल्लाह शुरू कर दिया छोड़ दे इसे वरना मैं तुझे यूं कर दूंगा फलां ने कहा नहीं अब मेरी आदत बन गई है जितना मर्जी मैं छोड़ू मुझसे नहीं छूट सकती वो सोने लगी तो बिस्मिल्लाह उठने लगी तो बिस्मिल्लाह हाँ काम करने लगी तो बिस्मिल्लाह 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 बाप ने कहा अच्छा वो गया उसने एक अंगूठी बनवाई अंगूठी बनवा के अपनी बच्ची के उंगल में डाल दी असल में वो देखना चाहता था कि बिस्मिल्लाह है क्या उसने कहा ये अंगूठी अगर ये आगे पीछे गुम हो गई तो देखना फिर मैं तेरे साथ क्या करता हूं क्या करोगे करीब दरिया है इधर तुझे फेंक दूंगा उसने कहा ठीक है उसने ली बाबा से अंगूठी और लेके पढ़ने लगी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम 2 3 4 दिन हफ्ता 15 दिन महीना गुजरा आज बच्ची सोई हुई है बाप ने देखा मौका देखते ही रात को मीठी नींद में बच्ची सोई हुई है चुप करके आराम से अंगूठी उतार लेता है और उसी वक्त दरिया में फेंक देता है सुबह सवेरे हुई सबसे पहले माँ और बाप का सवाल हुआ अंगूठी मुंदरी तेरी किथे तो कदी इस पासे वेखे कदी दराज नू कदी
بستر نو کدی سراڑے نو کدی تکیے نو تے پڑھ دی ودی بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ انگوٹھی ہوئے تا بڑی پریشان، اس نے کہا میں نے کہا تھا نا اگر یہ انگوٹھی آگے پیچھے ہو گئی تو میں تجھے اسی دریا میں پھینکوں گا۔ یہ باتیں چل رہی تھیں تو مہمان آ گئے، جو ہی مہمان آئے تو اس نے کہا مہمانوں سے فارغ ہو کے پھر تیرے سے بات کرتے ہیں۔ مہمان بیٹھے بیٹھے 11-12 بجنے لگے، بیوی نے کہا بازار سے کچھ لے آؤ، مہمانوں کو کھانا کھلاتے ہیں پھر بچی کے ساتھ بات کریں گے۔ جو ہی وہ گھر سے باہر نکلا ایسے جا رہا تھا، آگے ایک بندہ جس کے سر پہ ایک بڑا ٹوکرا تھا اور وہ کہنے لگا تازہ مچھلی تازہ مچھلی تازہ مچھلی۔ اس نے کہا ادھر ادھر کیا جاؤں، نیچے اس کا ٹوکرا نیچے رکھا، جو بڑا پیس تھا اس نے وہ اٹھایا لیا اور گھر لے آیا۔ بچی سے کہتا ہے اب اس مچھلی کو تو بنا، اب سالن شالن بناتے ہیں، اس کے بعد دیکھتے ہیں۔ بچی نے ہاتھ میں پکڑی چھری اور جو ہی ایسے کی تو پڑھا بسم اللہ الرحمن الرحیم، جو ہی یوں کیا، جو ہی وہ مچھلی کو تہون گلہ 2 صفحہ تے آ گیا۔ اے میں ہاتھ جوڑ دا پیا، اسیاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، ہم نے جہنم کے جانے کی بہت کی تدبیر، لیکن تیری رحمت نے گوارا نہ کیا۔ اسیاں نے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر دل تو آزرد ہمارا نہ کیا۔ ہم نے جہنم کے جانے کی بہت کی تدبیر، مگر تیری رحمت نے بولو گوارا نہ کیا۔ او دی رحمت تا چاہوں دیئے تسی ادھر ادھر نہ جاؤ، میں جنت دے دروازے کھول چھوڑیں اس پاسے۔ تے اپنا حال ہے ایک کوئی مہینہ تے تراویح دے وچ کتنا ٹائم لگدا؟ تے اگر 20-20 موچ ہوئے تے 4 گھنٹے ویک دیا۔ اگر کوئی میلہ شیلہ ہوئے تے پائے دیا تے 20 رکعت تراویح نہیں پڑھ سکتے۔ او نوجوانوں جتنے بندے آئے بیٹھے ہو، زندگی دا کوئی پتہ نہیں، ساہ دا کوئی وسا نہیں، مسافراں تے میں تواڈے سامنے عرض کردہ پوری نماز تراویح ادا کرنی انشاءاللہ جب پڑھو انشاءاللہ، صبح تہجد پڑھو انشاءاللہ، صبح بندے نو جاگ روزہ تو بندہ ہوا رکھدا ہے تے تہجد دی نماز ادا چا کرے، تہجد پڑھتے روزہ چا رکھے، کیڑا اس ٹائم تو سبحان اللہ۔ اے رحمت جڑی وسدی بارش دی طرح نظر آؤں دیئے۔ رمضان دے روزے رکھو، قرآن دی تلاوت کرو اور وڈے دا ادب کرو، چھوٹے دے شفقت کرو۔ رمضان المبارک دی اندر 4 بندیاں دی بخشش نہیں ہوندی۔ کتنی؟ کیڑے؟ شرابی بندہ اگر اللہ نو راضی نہ کرے اللہ ان دی بخشش نہیں کرتا۔ والدین دا نافرمان اللہ او دی بھی بخشش بولو نہیں کردا۔ کینہ تے بغض رکھن والا بندہ رمضان اللہ ان دی بھی بخشش۔ چوتھے نمبر دے ہوتے قطع رحمی کرنے والا بندہ، رشتہ دارے چاچے مامے تایا خالہ ماسی نال توڑن والا بندہ اللہ انہوں بھی معاف نہیں کردا۔ اللہ رب العزت آپ آئینہ سارے گناہوں تو اللہ ساڑی حفاظت فرماوے، فرما برداری دی توفیق عطا فرماوے۔ سارا سال رہوں بدکار تو بندیا توڑے اج دلدار منا لائے، کھڑی رحمت وچ ہے ذات الہی، رکھ رو دے بھل بخشا لائے، بدبختی والے کاغذ چاکے اتے رحم دی قلم پھرا لائے، ساری بدبختی رب ٹال دے سی خاکی ہونتا سر سجدے وچ پا لائے۔ اللہ عمل دی توفیق دے، زندگی باقی، ملاقات باقی۔ میں